السلام علیکم، ست سری اکال جی، میں تہاڈا ویر محمد تنویر۔ نیویارک امریکہ توں گرجیت سنگھ ورک دے کہن تے اوہناں دے پرکھاں دے پنڈ اسیں پہنچے آں جی، ایسرکے، ضلع شیخوپورہ۔ اوہناں دے وڈے پردادا جی، اوہناں دے وڈکے پرکھے، اوہناں دے پردادا ایس پنڈ دے واسی سن۔ اوہدے پردادا دو بھرا سن، سوہن سنگھ تے دیوا سنگھ ورک۔ دیوا سنگھ دی کوئی اولاد نہیں سی۔ سوہن سنگھ دا صرف اک پتر سی، کوئی دھی پتر ہور کوئی نہیں سی، صرف اک پتر سی جرنیل سنگھ ورک۔ جرنیل سنگھ ورک دے وی تن اگوں پتر سن، جنہاں وچوں اک گرنام سنگھ ورک۔ اوہناں دے جیہڑے اگوں ایہہ پتر نیں گرچیت سنگھ ورک، جیہڑے امریکہ ہوندے نیں نیویارک سٹی چ، اوہناں ساڈے نال رابطہ کیتا، ساڈے پرکھاں دا پنڈ وکھاؤ، گھر وکھاؤ جی۔ تے میں ایس ٹائم جیہڑا کھلوتا ہاں جی گردوارہ صاحب دے اگے، جیہڑا میرے پچھے تہانوں بلڈنگ نظر آ رہی ساری، ایہہ پنڈ دا گردوارہ صاحب، پنڈ ایسرکیاں دا۔ پنڈ چ دو گردوارے سن، اک دوسری سائیڈ تے آ، اک ایہہ آ۔ تے چلو جی، ہن چلدے آں پنڈ دے وچ، نالے اوہناں دے جیہڑا گھر ہے اوہ وکھان دی تہانوں کوشش کرنے آں کتھے سی، تے نالے بقایا میں تہانوں دسنا پنڈ دے آلے دوالے پنڈ کیہڑا ہور سکھاں دے، اور پنڈ دے وچ کی اتہاس سی پہلاں سکھاں دا، اوہ سارا کجھ تہانوں دسنا۔ آؤ چلدے آں ذرا اودھر۔ ہاں جی، گرنام سنگھ ورک صاحب، تہاڈے دادا جی سوہن سنگھ دے گھر ول، اس پتی چ پہنچ گئے۔ گرجیت سنگھ ورک صاحب، تہاڈے پردادا جی سوہن سنگھ ورک تے دوسرا اوہدا بھرا جیہڑا دیوا سنگھ ورک، جیویں تسیں دسیا، تے اسیں اوہناں دی پتی وچ پہنچ گئے آں۔ ایہہ اوہناں دی پتی، نہنگ پتی ایہنوں کہندے نیں۔ تے اوہ پچھے ایدھر اگے جائیے دوسری گلی وچ گردوارہ صاحب، جتھوں اسیں ولاگ سٹارٹ کیتا سی۔ تے ایہدے وچ جیہڑے نیں مسلمان جیہڑے نیں موچی جیہڑے، اوہناں دی ایدھر ہوندیاں دکان وی سی ایتھے موچیاں دی، ایتھے دکان ہوندی سی، دسدے آ کدی، جیہڑے جتیاں گنڈھدے آ سرداراں دیاں۔ تے ایہہ پتی جے نہنگ پتی، تے ایتھے اوہ سارے رہندے ہن۔ تھوڑا میں تہانوں ہن دساں ایہہ پنڈ دے آلے دوالے پنڈ کیہڑے نیں۔ تے پہلے میں تہانوں دساں ایہہ پنڈ دے تن نمبردار سن، جنہاں وچوں دوواں دے سانوں ناواں دا پتہ چلیا، دوویں سردار سی، اک لاپ سنگھ جیہڑا تے اک دا ناں سی مول سنگھ ورک۔ تے ایہہ دوواں دا سانوں پتہ لگیا، اوہ دو جیہڑے ایتھوں پنڈ دے سردار سن۔ تے دو ایہدے وچ جیہڑے گردوارے سن، اک جیہڑا تہانوں وکھایا، اک گردوارہ اوہ پنڈ دے دوسری سائیڈ تے آ، اک ایتھے ماتا رانی ہوندی سی۔ تے جیہڑی شمشان گھاٹ سی، اوہ کہندے کہ پنڈ دے چڑھدے پاسے جدھر لالکیاں راہ جاندا نا، اوتھے شمشان گھاٹ ہوندا سی، جتھے تسیں اپنے وڈیاں نوں جیہڑا اوہدا سنسکار کردے سو۔ تے پنڈ دے آلے دوالے پنڈ دسنا تہانوں، پنڈ دا ضلع تے تحصیل شیخوپورہ ہے۔ ایہدے پنڈ دے آلے دوالے اک پاسے آ بندوکے، لالکے، کالوکے، ورن، جھبر، اگے آ گیا کوٹ سوہندا، جے پراں نوں لائی دا پڈیاں والا وی ہے، ایدھر مریدکے پنڈ وی اک۔ ایہہ پنڈ دے آلے دوالے لگدے نیں۔ تے سانوں پتہ لگیا کتھے سی، اوتھے تہانوں لے کے جا رہے، گھر وکھان لگے آں۔ لیکن پیلیاں دا پتہ نہیں لگا، تہاڈی پیلیاں کتھے سن، مال ڈنگر کتھے رکھیا سی، یعنی تہاڈا کھوہ کتھے ہوندا، اوہدا نہیں پتہ لگا ہیگا۔ باقی آہ جیہڑا تہاڈے ایتھے ہی گھر دے وسدے آں، ایتھے تہاڈے دادا جی جرنیل سنگھ تے دوسرے جیہڑے پردادا جی تہاڈے سوہن سنگھ تے دیوا سنگھ، ایتھے ہی ایہہ گلیاں وچ ہی گھمدے ہون گے، ایتھے ہی جیہڑے اوہ کھیڈدے ہون گے چھوٹے ہوندے۔ ایہہ ہی اوہناں دا پنڈ جے جیہڑا تہانوں وکھان ڈئے آں۔ تے تہاڈا کیہڑا پنڈ سی، کیہڑا تسیں پنڈ ویکھنا چاہندے ہو، تہاڈے وڈیاں دا کیہڑا پنڈ سی، کتھوں گئے سی، سانوں جیہڑا اگر تسیں ویکھنا چاہندے ہو، ساڈے نال ان باکس چ رابطہ کریا جے۔ تے ویڈیو نوں ودھ توں ودھ شیئر لازماً کریا کرو تاکہ جیہڑے ایتھوں گئے سی وسن والے، اوہ جیہڑے اپنا پنڈ ویکھ سکن، اپنے گھر ویکھ سکن۔ کیونکہ جو ویزے نہیں لگدے، نہیں آ سکدے، چلو انج وی جیہڑا اپنا گھر بار جیہڑا بوہا ویکھ سکن۔ تے ایہہ جیہڑے جنے وی گھر نیں، ایتھے سرداراں دے گھر ہوندے ہن، ایہہ جیہڑا وی موچیاں دے گھر سی، 47 توں پہلاں وی، ایہناں دے ناواں دا سانوں کوئی نہیں پتہ، بزرگ فوت ہو گئے نیں سارے۔ تے ایہہ جیہڑا دکان ہوندی سی ایتھے، ایہہ جیہڑی دکان نی گی، ایتھے موچی دی دکان سی، اوہدا ناں پتہ نہیں کی بزرگ دا۔ ایہہ جیہڑے جتیاں گنڈھدا ہوندا سی جیہڑے سرداراں ساریاں دیاں۔ تے اج ہن میں تہانوں لے کے چلاں نکر آ جیہڑا تہاڈا گھر ہے، سوہن سنگھ دا جیہڑا گھر ہوندا سی۔ تے لو جی، ایہہ آ گیا جیہڑا سوہن سنگھ کا ایتھے گھر ہوندا سی۔ ایتھوں لگ کے اوہ پراں نوں اسیں تہانوں وکھانے آں۔ ایہہ جیہڑا ایتھوں شروع ہوندا سی، ایہہ دوبارہ اوتھے مکان بنے نا سارے۔ ایتھوں شروع ہوندا سی تے اوہ اوتھوں تک سی ایہہ۔ ایہہ اوتھوں تک سی۔ ایہہ کوٹھا جیہڑا نا، ایہہ گھر ہوندا سی تہاڈا 47 دے ویلے۔ شاید ایہدے وچ کوئی اٹاں وی پرانیاں لگیاں، تہانوں وکھا دینے آں۔ شاید پرانیاں اوہی اٹاں لگیاں ہون۔ ایہہ دیکھو چھوٹی ہوئی اٹ ہے، آہ چھوٹی اٹ لگی ہوئی پہلی۔ پہلی جیہڑی ڈھاہ کے دوبارہ جدوں بنیا اوہی ایتھوں تک سی ایہہ گھر، ایہہ جگہ تک۔ 47 توں پہلاں تن چار چھپڑ سن پنڈ چ۔ اک ہور سی اندر باہر، اوہ وی پوریا گیا، ایدھر والا وی پوریا گیا ادھا کو۔ ایہنوں رڑھے وی کہندے ہن۔ اور ونڈ 47 توں پہلاں جدوں ہون لگی سی، پارٹیشن ہونی سی، جانا سی سکھاں نے، تے نال نال تے تن چار پنڈ دسدے آ، اوہ جیہڑے سردار آن کے ایتھے رڑھی جیہڑی پنڈ دے نال ہی، رڑھی یعنی اک میدان سی کھلا، اوہنوں رڑھی کہندے ہن۔ اوتھے آن کے سارا کیمپ لگا، اوتھے بیٹھے، فیر اوتھوں جیہڑے سارے اٹھ کے تے چوہڑکانے جیہڑے سچا سودا کیمپ لگا سی، اوتھوں گئے سن۔ تے ایتھوں جیہڑا چوہڑکانا سچا سودا تقریباً 8 توں 9 کلومیٹر دے فاصلے تے آ گردوارہ صاحب۔ ویڈیو تہانوں اج کیویں دی لگی؟ ایہہ ساڈا اج دا جیہڑا ولاگ سی، تے ویڈیو کیویں دی لگی، اور کیویں دا تہانوں جیہڑا ساڈا اپرالا ہے، کوشش کیویں دی لگی؟ تسیں کی کہنا چاہندے ہو؟ تہاڈے وڈے کتھوں آ؟ کمنٹاں دے راہیں سانوں دس سکدے جے۔ ملنے آں نویں ویڈیو نال، اودوں تک سانوں دیو اجازت، رب رکھا جی۔